تمام ایتھے موجود معززین دا میں بہت زیادہ شکریہ ادا کرنا جڑے سارے اس موسم چ آئے ہوئے سی تے خاص کر چودھری سجاد اسکر تارٹ صاحب تے چودھری جمشید اسکر تارٹ جنہاں ایڈی اچھی تقریب دا ایتھے انعقاد کیتا ہے تے جیسا کہ چودھری سجاد اسکر صاحب فرمایا انہاں کافی زیادہ کام گنوائے کام تے چلو انشاءاللہ سارے ہی سیاستدان کران دے نال کسے دی کوشش ہوندی ہے زیادہ تو زیادہ کران لیکن دوان پتہ ہے پچھلے ڈیڑھ سال تو ساڈے ملک نو جو معاشی بحران درپیش ہے وہ دے باوجود اسی والد صاحب کوشش کیتی ہے کہ زیادہ تو زیادہ اپنے حلقے نو ریلیف دیتا جائے زیادہ تو زیادہ کام کرائے جان پورے پنجاب چوں نرے 3 ڈگری کالج منظور ہوئے جہدے وچ ایک تواڈے حلقے دا ہویا ہے وہ میں سمجھنا ساڈی بڑی خوش قسمتی ہے یا ریکا صاحب دی ہمت ہے کہ انہاں کروا لیا ہے تے جڑے چیئرمین صاحب گل دسی اس وچ کوئی شک نہیں ہے اسی انشاءاللہ جہدے نال یاری لائیے توڑ نبھانے انہاں دے بندے نال بڑی شفقت کیتی ہے اکثر بندے مینہ دے یار تسی ایڈا کام کراندے ہو اتھوں تسی جتے نہیں ہو بے شک اسی اتھوں جتے نہیں ہیں تھوڑی جی لیڈ تو رہے ہیں لیکن اس تو پہلو اسی کافی بری پوزیشن ہوتی ہے اس بار انہوں نے بندیاں ساڈے تے اعتماد کا اظہار کیتا اسی انشاءاللہ انہاں دی کانڈ نہیں لگن دیاں دے تے یہ ثابت کر دیتا اگے ساڈے تو پہلو جن بھی سیاستدان آن میرا اتنے کام کرتے ہیں جتوں جتے ہوتے ہیں اسی ہار کے بھی اتنے جو کام کرانے ہیں یہ کوئی ساڈا دین نہیں وہ پنڈ ڈیزرو کرتا ہے وہ علاقہ ڈیزرو کرتا ہے انہوں کی آبادی بڑی ہے کہ کوئی ایسا دین نہیں چھاڑنا اسی انشاءاللہ یہ تو ہی زیادہ کام کرانے دوجا جہی آج سڑک کا افتتاح ہے مانو چاک تو چرونڈ یہ تو اساں جڑی منظوری کرائی ہے بجٹ میں مانو چاک تو توڑ سات سرے تک آئی جہی باقاعدہ اپروو ہو کے آئی ہے لیکن تمہیں پتا ہے جیسے کہ معاشی طور پہ حالات خراب نے بہت ہی مشکل نال اساں یہ پھر گزارش کی کہ سان کم از کم چرونڈ تک دے چھڑو جڑا ساڈا حلقہ ہے تو وہ اللہ کیتا ہوگی یہ پڑھ بھی سڑک وارث صاحب بھی منظور کرائی ہے پیپلس پارٹی دور چو یہ بھی تو پھلیا تو ڈنگے تک بھی اسی انشاءاللہ اگے چونکہ کارپٹ کا رواج نہیں جی کارپٹ ہوتی تو اگے بھی کارپٹ بن جانی ہے ہوں انشاءاللہ کارپٹ بنے گی اسی یہ اکثر بندے پوچھتے ہیں اکثر بندے شکایت بھی کرتے ہیں ساڈا کام رہ گیا ساڈے پنڈ کا کام رہ گیا یہ میں دسنا چاہتا اسی کولو اپنے بوجھ تو کرانا نہیں اسی تے کرانے حکومت دے پیسے تو تہاڈے ٹیکساں دے پیسے تو تے پیسے تو ان پتہ ہے بڑی مشکل نال سرکاری لبدے نے جے تہاڈی دعا ہوئی اللہ تعالی دا ساتھ ہویا اسی انشاءاللہ اپنے حلقے دی ایک ایک پنڈ ایک ایک گلی نالی نو کچیاں نہیں رہن دیاں دے سارے پکا کرن دے سڑکاں بھی ساریاں پکی کرن دے بس تسی تھوڑا جا صبر تے حوصلے نال کام لو دعاواں دیو سن اسی انشاءاللہ تہاڈا مایوس نہیں کران دے تے تمام اونڑ والے مہماناں دا بہت بہت شکریہ بہت مہربانی